کربلا دا او گرم دن اے، 10 محرم الحرام دا۔ حسین پاک اپنے خیمے چ بیٹھے ہوئے نیں۔ تاریخ دیاں کتاباں گواہ نیں، تاریخ پڑھن والے، تاریخ سنن والے لوگ جاندے۔ میرے مرشد حسین بیٹھے نیں، جو حسین دی بھین، حسین پاک دی زوجہ اور حسین دی دھی سکینہ پاک، سکینہ ویسے لفظ اے، اسی سکینہ اپنی زبان وچ بولنے آں، کٹھیاں حسین لجپال دے خیمے چ آئیاں۔ میرے مرشد نے ویکھیا، فرمایا، بھین، زوجہ، دھی، تراوے کٹھے آئے ہو، کجھ منگنا جے تے بولو۔ حسین کول کوئی کمی اے؟ اللہ اکبر۔ عرض کیتی، سید زادے، اساں ساری زندگی کجھ نہیں منگیا، منگدیاں ہن وی کجھ نہیں۔ سکینہ سفارش لے کے آئی، ایہدا بھرا پیاسا اے۔ عزیزانِ ذی وقار، فرمایا، پتر آؤ، کدے آئے ہو؟ اس ویلے سکینہ پاک نے اپنی گود چوں 6 مہینیاں دے اصغر نوں کڈھیا اے۔ عرض کردیاں نیں، بابا، میں اپنی واسطے پانی نہیں منگدی، پر میرا اصغر پیاسا اے، ایہدا تڑپنا میرے کولوں برداشت نہیں ہوندا۔ حسین آئینِ مشیت دا شناسا سی، سمجھ گئے، میرے رب دی ہن رضا اے وے۔ حسین جیہڑے گھوڑیاں تے آ سکدے آ، سواریاں تے، او تے آئے نیں۔ جے میرا عاشق اے تے ہن 6 مہینیاں دے پتر نوں چا کے لیا نا اک واری میدان وچ، دنیا ویکھے دین کیویں بچدا اے۔ حسین کڈا صابر اے۔ میرے مرشد لجپال نے پتر لے لیا اے۔ اللہ دی مشیت نوں سمجھ گئے۔ اللہ اکبر۔ میرے حسین پاک نکلے نیں، پتر دے چہرے دی زیارت کر کے کپڑے وچ انج لپیٹیا اے، جویں قاری قرآن پڑھ کے غلاف وچ لپیٹدا اے۔ بھائی توجہ ہے حضرات؟ سید نے پتر 6 مہینیاں دے سکے ہوئے ہوٹھاں دی زیارت کر کے انج کپڑے چ لپیٹیا جویں قاری تلاوت کر کے قرآن لپیٹدا اے۔ عزیزانِ ذی وقار، لپیٹ کے خیمے چوں باہر نکلے نیں، کربلا دی گرم ریت۔ اللہ اکبر۔ سرکار قدم اٹھاندے نیں، گرم ہوا اے، پتر نوں سینے نال لایا اے۔ کوفیاں سمجھیا شاید حسین قرآن لے کے آ رہیا اے۔ جدوں حسین قریب گئے، کوفی پچھدے نیں، حسین، قرآن لیاندا ای، صلح چاہنا ایں؟ فرمایا، ظالمو، جے صلح کرنی ہوندی تے اکبر قربان نہ ہوندا، صلح کرنی ہوندی تے عباس قربان نہ ہوندا، صلح کرنی ہوندی تے عون و محمد قربان نہ ہوندے۔ میں اپنے نانے دے صحابی قربان نہ کراندا، اپنے بابا دے دوست قربان نہ کراندا۔ حسین، فیر اے کی لے کے آیا ایں؟ میرے حسین نے پتر دے چہرے توں انج کپڑا ہٹایا اے جویں قاری قرآن کھولدا اے۔ پتر سامنے خشک ہونٹ، 6 مہینیاں دے علی اصغر دا کملایا ہویا چہرہ۔ ابن سعد دی آواز بلند آئی، اے حرمل بن کاہل، کوفے وچ تیرے توں وڈا نشانے باز کوئی نہیں، وڈا انعام دیساں جے حسین دے پتر دے حلق اچ تیر لگے۔ اللہ اکبر، کتنی ظالم قوم آہی۔ حرمل نے تیر جوڑیا۔ وجدان دی بات اے، حوراں دیاں چیخاں نکل گئیاں ہون گیاں، مالکا، ایڈا ڈاڈھا امتحان، ایڈا ڈاڈھا امتحان۔ پر میں صدقے جاواں، میرے مولا حسین نے اپنی ایس بازو تے پتر دا سر رکھیا ہویا اے۔ یزیدیاں دے، اے ہتھ اچا کیتا اے، ہتھ نیواں اے۔ پتر دا چہرہ یزیدیاں دے سامنے، حرمل بن کاہل نے تیر جوڑیا اے۔ اللہ اکبر۔ علی اصغر دا خشک گلا اے۔ میں قربان جاواں سیدا تیرے صبر توں۔ کربلا دی گرم ہوا اچ سنسناندا ہویا تیر آیا۔ علی اصغر دے حلق اچ کھبیا، کراس ہو کے میرے مرشد حسین دے بازو اچ کھب گیا۔ میرے حسین پاک نے اتوں تکیا اے، فیر علی اصغر ولوں تکیا اے۔ اللہ اکبر۔ کتاباں چ لکھیا اے، میرے مرشد نے علی اصغر نوں تکیا اے، علی اصغر نے بابے دیاں اکھاں چ اکھاں پائیاں نیں۔ کتاباں چ کونی لکھیا، متے کوئی آکھے کیہڑی کتاب وچ لکھیا اے۔ اے اگلا جملہ میرے وجدان دا اے۔ ہو سکدا اے اصغر نے پچھیا ہووے، بابا، پتر دی قربانی منظور ہوئی اے یا نہیں ہوئی؟ اللہ اکبر کبیرا۔ اللہ انہاں اکھاں نوں اجر دیوے جیہڑیاں زہرا دے بچیاں دے غم وچ روندیاں نے۔ عزیزانِ ذی وقار، اصغر نے پچھیا، بابا، میری قربانی منظور ہوئی ہے کہ نہ؟ میرے پاک لجپال نے تیر کھچیا اے، نالے فرماندے نے، جا اوئے ہرملہ، ظالما، بے ایمانا، کیا مارئی تیر صغیر تائیں۔ روندے خیمیاں ول حسین ٹر پئے، نالے حلق تھی کھچدے تیر تائیں۔ میرے حسین لجپال واپس مڑے نے، علی اصغر دیاں ننھیاں ہونٹاں چوں خون باہر پیا آوندا ہے۔ سید نے ہتھ تھلے کیتا ہے، چند قطرے خون دے جمع ہوئے۔ باپ نے ارادہ کیتا ہے، میں خون زمین تے گراواں۔ جدوں اے ارادہ کیتا، زمین خون ویکھیا، عرض کیتی، مولا، اگر اصغر دا خون دھرتی تے گریا، کدی سبزہ نہیں اگنا۔ ارادہ کیتا آسمان ول پھینک دیواں۔ آسمان توں آواز آئی، مولا، رحمت دی بارش نہیں وسنی۔ میرے مرشد حسین نے اپنے چہرے تے پتر دا خون مل لیا اے۔ اصغر نوں ویکھیا، ہلکا ویکھیا، حلق ویکھیا، منکا ڈھلدا ویکھیا۔ سید فرماندے نے، بیٹا اصغر، ذرا رک جا، تیری بھین اڈیکدی ہوسی۔ بڑی توجہ چاہنا میرے دوست اس گل اتے۔ جدوں تھوڑا جیہا حسین خیمیاں دے قریب ہوئے، سیدہ سکینہ خیمیاں توں نکل کے باہر آ گئیاں۔ آ کے عرض کردیاں نے، بابا، دسو میرے بھرا نوں پانی ملیا ہے کہ نہیں ملیا؟ بڑی توجہ چاہنا حضرات۔ بابا دسو، میرے بھرا نوں پانی ملیا ہے کہ نہ؟ میرے حسین نہیں بولے، میرے حسین نہیں بولے۔ دھیاں بلان تے ابے بولدے نے، باپ بولدے نے۔ تے جے دھی سکینہ ورگی ہووے، باپ حسین ورگا ہووے۔ اللہ اکبر۔ فرمایا، بابا، مینوں دسو۔ ہر قدم تے اک واری نال ٹردیاں وی جاندیاں نے، پچھدیاں وی جاندیاں نے، بابا دسو میرے بھرا نوں پانی ملیا ہے؟ جدوں گیا سی، تڑپدا پیا سی، ہن تے بولدا وی نہیں، ہو سکدا ہے پانی مل گیا ہووے۔ میرے لجپال نے جدوں اے لفظ سنے، میرے حسین فرماندے نے، سکینہ، تھوڑا جیہا ٹھہر جا۔ میرے لجپال نہیں بولے۔ جدوں ٹردے گئے، خیمیاں دے اندر گئے، سکینہ فرماندیاں نے، بابا، میں ہک واری بلاواں، تسی پنج پنج واری بول کے دسدے ہاؤ، اج کی گل اے، دسدے نہیں، میرے ویر نوں پانی ملیا کہ نہ؟ میرے حسین پاک نے ہتھ تھلے کیتے نے، فرمایا، سکینہ، ہتھ پھیلا۔ سکینہ پاک نے ہتھ پھیلائے نے۔ حسین نے پتر 6 مہینیاں دا دے کے فرمایا، سکینہ، اصغر توں آپے پچھ لے، ویر نوں پانی ملیا ای یا تیر ملیا ای؟ اللہ اکبر۔ سیدہ سکینہ ویکھیا، خیمے چ کہرام بپا ہو گیا۔ سکینہ کدی خیمے وچ انج لے جاندیاں نے، کدی انج لے جاندیاں نے۔ زینب پاک فرماندیاں نے، ڑی سکینہ، انج کیوں کرنی ایں؟ پھپھی اج آخری واری بھرا نوں لوریاں دین دا چا پورا پئی کرنی آں، مڑ تے بھرا نصیب نہیں ہونا۔ 72 کربلا دے شہید نے، 71 حسین پاک توں علاوہ نے، 17 نوں حسین نے دفن نہیں کیتا۔ ہک کلی قبر میرے مولا حسین نے بنائی ہے، اور او اصغر دی قبر ہے۔ میرے بیلیو، کسے دا وی پتر مر جائے، باپ کدی قبر نہیں بناندا۔ کوئی فوت ہو جائے، کدی باپ میت اٹھا کے نہیں ٹرے، کدی باپ مٹی نہیں پائی۔ ساڈی دنیا دے رواج نے، لیکن کربلا اچ ایسا عجیب منظر ہے۔ میرے مرشد حسین نے آپ ہی قبر بنائی ہے، آپ ہی پتر دی لاش اٹھائی ہے، آپ ہی قبر دے اندر بچھائی ہے۔ جدوں پتر نوں سامنے رکھیا، سید بیٹھ گیا قبر اتے۔ جدوں بک ریت دا بھریا، بھائی، کسے نوں سمجھ آوے تے گل، اوہدے واسطے ریت گرم اے، علی اصغر دا وجود نرم اے۔ سید الصابرین حسین وی ریت پھڑ کے رک گئے۔ فرماندے نیں، اصغر بیٹا، تیرے پاک وجود تے کربلا دی تتی ریت کیویں گراواں؟ عزیزانِ ذی وقار، جنہاں دوستاں نے گرم ماحول اچ، گرم دن اچ کدی ریت تکی ہووے، گرم ہو جاندی اے۔ کربلا دی ڈاڈھی گرم ریت سید نے پھڑی اے، مڑ اے حوصلہ شبیر دا ای اے۔ اللہ اکبر۔ اے باپ دا جگر اے، 6 ماہ دا پتر اے، 56 سال دا باپ اے۔ حسین نے پہلے قدماں ول پائی اے، دوجا بک تھوڑا جیہا اتاں۔ اللہ اکبر۔ انج کر کے ریت ڈالدیاں ڈالدیاں جدوں چہرے مبارک دی واری آئی، میرے حسین فرماندے نیں، اللہ اکبر۔ میرے حسین فرماندے نیں، جنہوں سمجھ آ جائے، میرے حسین فرماندے نیں، قبر ننھی جئی کھود کے آپ حضرت علی اصغر نوں آپ دفنا دتا۔ لایو مالکا کجھ نہیں او رکھیا میں، دامن جھاڑ حسین وکھا دتا۔ عزیزانِ محترم، اے سید دے ایڈے حوصلے ہائے، جس نے کربلا وچ ایڈی ڈاڈھی امتحان وی گزاریا ہے۔ میں اکثر اے جملہ بولدا رہنا اپنے دوستاں نوں کہ سجنو، جدوں وی کوئی ڈاڈھا امتحان آوے، تصور اچ کربلا لیاندا کرو، سانوں اپنا غم نکا نظر اوسی، کربلا والیاں دا غم وڈا نظر اوسی۔ عزیزو اور ساتھیو، اے میرے مرشد حسین نے قربانیاں دی ایک عظیم داستان ہے، غم اور الم دی ایک عظیم داستان ہے، جیہڑی سادات نے کربلا اچ وکھائی ہے۔ عام ذہن اتھے رسائی نہیں پا سکدا کہ شاہ جی، تسی جیہڑی اے گل کردے ہو بھئی انہاں دین بچایا ہے، اے کیویں فیر انہاں دین بچایا ہے؟ او تے شہید ہو گئے نیں۔ بھائی، حسین علامت حریت ہے۔ حسین نے دنیا نوں اے پیغام دتا ہے، غلطی دے سامنے کھڑا ہو جانا حسینیت ہے۔ اج جدوں وی کوئی بندہ حق تے کھڑا ہووے، سمجھو اے کھڑا تاں ہویا ہے، ایندے اندر حسین ہے۔ اج وی جدوں کوئی مظلوم دے نال کھڑا ہووے، سمجھیا کرو اے ریت دین والا حسین ہے، ایندے اندر حسین ہے۔ اج وی تے قیامت تک جدوں کوئی باطل دے خلاف لڑے، باطل دے خلاف لڑے اور او کھڑا ہو جائے، تو سمجھو اے کھڑا ہون والا آپے نہیں کھڑا ہویا، ایدے نال حسین ہے، ایدے اندر حسین ہے۔ عزیزانِ ذی وقار، اللہ کریم اپنے محبوب کریم سرکار دا صدقہ سانوں ساریاں نوں اجر دیوے، جزائے خیر دیوے اور ساڈے اتے کرم فرماوے۔